ماہر فلکیات محمود پاشا انہوں نے تحقیق کر کے تقویم دے قاعدے دے مطابق کہ اپریل دی انی تاریخ انی سن نوں کیڑا دن آوندا ہے تو سوموار دا دن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پیدائش دا دن ہے۔ اس سوموار نوں تلاش کردیاں محمود پاشا ماہر فلکیات نے اندازے نال اتوں تک پہنچے کہ آپ نوں ربیع الاول دے اندر جڑا سوموار ملیا ہے وہ 9 تاریخ نوں ملیا ہے، پھر 16 تاریخ نوں آ گیا، پہلا اس کو 2 تاریخ نوں آ گیا۔ سوموار دا دن احادیث چوں ثابت، اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے خود آپ اپنی زبان وحی ترجمان سے ارشاد فرمایا کہ میرا ولادت دا دن جو ہے نا وہ سوموار۔ پوچھا اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کو صحابہ نے کہ یا رسول اللہ تسی سوموار دا روزہ کیوں رکھتے ہو؟ آپ نے فرمایا کہ یہ میرے پیدا ہونے دا دن ہے، اس واسطے میں سوموار دا روزہ رکھتا۔